أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء محبوب کبریاء صدر الہدی شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے جس آیات نو میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 30واں زبارہ، سورت دا نام سورہ الانفطار ہے۔ اس سورت دیاں 3 آیات جو تواڈے سامنے میں تلاوت کیتیاں نے، اللہ پاک اگے دعا ہے کہ اللہ میرے سمیت سبنا نو سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سورہ الحجرات دی تفسیر دا 15واں خطبہ جمعہ، 12ویں آیت دا 3را جمعہ۔ پچھلا جمعہ غیبت دے عنوان تے سی، اے انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر چغل خور انسان دی دنیا تے سزا کیا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے چغل خوری تو منع فرمایا ہے۔ ایسے ہی عنوان تے میں گفتگو کراں گا۔ اس معاشرے دے اندر ساڈا معاشرہ تباہ کیوں ہویا ہے؟ یہ تباہی دی طرف کیوں جا رہا ہے؟ وہ دیاں مین وجوہات ہی نے جڑیاں اللہ دے قرآن نے بیان کیتیاں نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان کیتیاں۔ ایویں نہیں اللہ دے نبی فرمایا کرتے سن ہر وقت اپنے صحابہ نو اور ساری امت نو کہ رب دا قرآن پڑھیا کرو، ایدے تے عمل کریا کرو، میرے فرمان نو پڑھیا کرو، ایدے تے عمل کریا کرو۔ مین سبب ہی ایسی کہ اسی اللہ دے قرآن نو پڑھاں گے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو پڑھاں گے، اسی گمراہی دی طرف جا ہی نہیں سکتے۔ اسی گمراہی دی طرف ادو گئے ہاں یا جا رہے ہیں کہ جنی دیر اسی قرآن نو کنڈ کر دیتی ہے۔ کئی لوگ قرآن مجید نو نماز پڑھنے واسطے ہون پھٹی تے قرآن پاک پیا ہوئے اٹھے پیرے مسجد چوں واپس جاندے نے، کئی کانڈے نو سمجھدے نے۔ یہ ادب ہے، کرنا چاہیے، ہر مسلمان دا ساڈی پیاری کلام ہے، قرآن ادب کرو، لیکن سب تو زیادہ ادب قرآن مجید دا ہے کہ اسی انہوں پڑھیے، وہ تے عمل کریے، پھر جناب ساڈے واسطے اس معاشرے دے اندر جڑی تباہی اور ضلالت ختم ہو سکتی۔ وگرنہ اسی آکھیے نا قرآن نہیں پڑھنا تے اسی جناب سکون دی زندگی گزار لیں گے، پھر اے تسی توقع بالکل نہ رکھو کہ اسی قرآن نہ پڑھیے، نبی پاک دے فرمان تے عمل نہ کریے تے اسی معاشرے دے اندر عزت پا لواں گے تے اسی عزت دی زندگی گزار لواں، کدی بھی نہیں گزار سکتے۔ عزت 2 چیزاں دی وجہ تو مل سکتی ہے، ایک اللہ دا قرآن ہے، دوسرا نبی پاک دا سچا فرمان ہے۔ یہ 2 ہی چیزاں نے جن دی وجہ تو انسان کو عزت ملتی ہے۔ اس تو ہٹ کے عزت نہیں مل سکتی جب تک اسی اللہ دا قرآن پڑھ کے عمل نہیں کریں گے۔
آؤ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دی حدیث اور سب تو پہلے رب دا قرآن سنو. اللہ پاک نے بیان فرمایا کہ سوچ سمجھ کے گفتگو کریا کرو. تواڈی ایک ایک گفتگو اور تواڈے زبان تو نکلے ہوئے ایک ایک لفظ اے تواڈے موڈیاں تے دو فرشتے بیٹھے نے فٹا فٹ لکھ رہے نے. اور جدو لکھ دے جا رہے نے نیکی کرنے والا نیکیاں لکھدا ہے, برائی کرنے والا برائیاں لکھدا ہے. لیکن آپ نے فرمایا کہ برائی دی طرف دھیان گھٹ دیا کرو, نیکیاں دی طرف دھیان زیادہ دیا کرو, تاکہ اللہ دے سامنے عمل تواڈے اچھے پیش ہون, برے عمل تواڈے زیادہ رب دے سامنے پیش نہ ہون. اللہ دے سامنے جدو پیش ہون نیک عمل ہون, اللہ پاک آسمان تے بیٹھ کے راضی ہو جان گے. آؤ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ چغل خوری نہیں کرنی. چغل خوری یہ وے کہ انسان کسی دی عزت دے پیچھے پہ جائے اور لوکاں دے سامنے ایسی ایسی گفتگو کرے, ایسی ایسی جناب دی عزت دے ہاتھ پا کے ذلیل کرن دی کوشش کرے. اللہ پاک فرماتے ہیں کہ جڑا اپنے مسلمان بھائی نو کلمہ پڑھن والے نو غیبت کرے, چغلی کرے, ذلیل کرن دی کوشش کرے, فرمایا پھر میں اس بندے نو ایسا ذلیل کرنا کہ او دے گھر دی اندروں ہی ایسا بندہ اٹھ پیندا ہے او دے گھر دے وچوں کہ او دی ذلت تے رسوائی گھر چوں شروع ہو جاندی ہے. پھر او بندے دی ذلت تے رسوائی ایسی شروع ہوندی ہے کہ اپنا منہ بھی نہیں چھپا سکدا جڑا اپنے بھائی نو ذلیل کردا ہے. اور اے اکھاں نال پھر ویکھیا بھی گیا کہ جڑا بندہ چغل خوری کردا ہے, غیبتاں کردا ہے, او دی کنی کو گھر دے اندر عزت ہے ہر بندہ پھر ویکھ لیندا. عزت اس بندے دی جڑا نبی پاک دے فرمان تے عمل کرے. آؤ اللہ پاک دا قرآن بیان کردا ہے. اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ فرماندے نے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ. اللہ پاک فرماندے نے تواڈے موڈیاں تے دو بندے, دو فرشتے تواڈے موڈیاں تے نگران بن کے بیٹھے نے. اچھا کام کرنے والا بندہ نیکیاں لکھی جا رہا ہے, برائی کرنے والے بندے دے گناہ لکھی جاندا ہے. اللہ پاک دے نبی فرماتے نے, اللہ پاک نے قرآن مجید دے اندر فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. اللہ پاک فرماتے نے تیری زبان دے اندروں حالے لفظ نکلدا نہیں, پہلے ہی کلمہ پڑھ کے بیٹھ جاندے نے. جیویں جیویں لفظ تیری زبان تو نکلدے جا رہے ہیں اوویں اوویں فرشتے لکھدے جا رہے ہیں. اور اللہ دے نبی فرماتے ہیں شیطان ہر وقت دا لاندا ہے, ہر وقت کوشش کردا ہے اے بندہ کسے طریقے گمراہ ہو جائے, کسے طریقے جہنم دا بالن بن جائے. انسان شیطان دے پیچھے پیچھے لگا پھردا ہے, ہر وقت ہر ٹائم ہر منٹ انسان نو گمراہ کرن دی کوشش کردا ہے. تے اللہ دے پاک نبی فرماتے ہیں رب کولو توبہ کر لیا کرو, رب کولو معافی منگ لیا کرو, مسجد دے اندر آ کے نماز پڑھ لیا کرو. جدو نماز پڑھو گے اللہ تواڈے صغیرہ گناہ معاف فرما دے گا. اللہ اللہ اسی واسطے بابا جی لکھوی فرماتے ہیں اے شیطان بندے دا دشمن پیچھا مول نہ چھوڑے, اے شیطان بندے دا دشمن پیچھا مول نہ چھوڑے. جمن تھی لا مرد عطائی ویرو مکھ نہ موڑے. جنی دیر بندہ مرد نہیں شیطان تے مگر مگر ہی رہندا ہے. تے ادھر میرے پیغمبر فرماتے ہیں او چغل خوریاں کرنے والے انسانوں, ایک دوسرے دیاں غیبتاں کرنے والے ہو. اللہ دے نبی نے فرمایا لا يدخل الجنت نمام. آقا فرماتے ہیں چغل خور بندہ کبھی بھی جنت دے اندر نہیں جائے گا. دوسری حدیث مسلم دی ہے, آقا فرماتے ہیں لا يدخل الجنت قطعۃ. آقا فرماتے ہیں چغل خور بندہ کبھی بھی جنت دے اندر نہیں جا سکتا. اور ادھر سیدنا ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں آندگی نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت. آقا فرماتے ہیں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ نبی پاک نے فرمایا کہ کوئی بندہ ایسی گفتگو نہ کرے جدو گفتگو کرے تے چنگی گفتگو کرے اچھے الفاظ ادا کرے جے اگر وہ دیکھو چنگے لفظ زبان تو ادا نہیں ہو سکتے تے نبی پاک فرماتے ہیں پھر پیڑے لفظ بھی اپنی زبان تو ادا نہ کرے تے سونیا محبوبہ کرنا کی چاہیے. آقا فرماتے ہیں اول یسمت پھر خاموش ہو جائے خاموشی نال زندگی گزارے ایویں تے بابا بلے شاہ نہیں سی کیا کردا اے لوگو ایک چپ تے سو سکھ بندہ چپ کر جائے بندے دی عزت زیادہ ہوندی ہے. جڑا زیادہ زبان درازی کردا ہے زیادہ بولدا ہے او دی معاشرے دے اندر دوسرے مسلمان پائیاں دے اگے عزت کم ہو جاندی زیادہ بولن دی وجہ تو. اسے واسطے نبی پاک نے فرمایا جدو بھی تسی گل کرنی اچھے انداز نال گل کرو سونی گل کرو اچھی گل زبان تو ادا کرو. فرمایا جے تسی ایک کام نہیں کر سکتے فرمایا اول یسمت پھر خاموش رہیا کرو. خاموش رہن دے باوجود آپ فرماتے ہیں اللہ دا ذکر کریا کرو. تہاڈی زبان اللہ دے ذکر نال تر رہنی چاہیے نہ کہ ایک دوسرے دی چگلیاں کر کے اپنی زبان نو کالی کر نہ غیبتاں کر کے اپنے دل نو کالا کر. علی بھی نہیں جے سمجھے آؤ تانوں میں دساں حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک نے کی فرمایا الا انبئکم العزہ النمیمۃ القالۃ بین الناس. حضرت سیدنا عبداللہ بن مسعود فرماتے ہیں نبی پاک نے فرمایا میرے صحابیو عزہ جاندے ہو عزہ کینوں کیا جاندا ہے سونے محبوبہ سانو کوئی نہیں پتا. آقا فرماتے ہیں ہی النمیمۃ اینو چگلی کہندے نے عزہ دا معنی چگلی کرنا ہے. سونے محبوبہ چگلی کینوں کیا جاندا ہے فرمایا کسی مسلمان بندے دے متعلق ایسی گل کرنا تاکہ لوگوں نو اپنی نظروں دے اندر حقیر سمجھن تاکہ لوگوں دی نظروں دے اندر او دی عزت کٹ ہو جائے. ایسی گفتگو اپنے مسلمان دوسرے بھائی دے متعلق گل کرنی آقا نے منع فرمایا. فرمایا ایک دوسرے نو ذلیل کرن دی کوشش نہ کرے آجے ایک دوسرے دی چگلیاں نہ کرے آجے. نبی پاک فرماتے ہیں چگلیاں کرو گے تواڈے عمل ضائع ہو جان گے نیکیاں ختم ہو جان گیاں. ادھر میرے پیغمبر دا ساتھی ہے حضرت ابو برزہ سلمی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نویں نویں مسلمان ہوئے آقا نے انہوں اپنے کول بلایا تے نبی پاک انہوں نصیحت فرما رہے ہیں. آپ نے کی فرمایا آقا فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تغتاب المسلمین ولا تتبعوا عوراتهم فإنه من اتبع عوراتهم يتبع الله عز وجل عورته. آقا فرماتے ہیں او مسلمانوں ایک دوسرے دیاں غیبتاں نہیں کرنیاں ایک دوسرے دیاں چگلیاں نہیں کرنیاں. آقا فرماتے ہیں کسے دیاں پردہ پوشیاں بھی نہیں کرنیاں کسے دے عیب بھی تلاش نہیں کرنے کسے دے پیچھے نہیں لگ جانا او دی عزت نو ہاتھ نہیں پانا. نبی پاک فرماتے ہیں تسی کسے دے عیب تلاش کرو گے او دے پیچھے پیچھے رہو گے اللہ پاک تواڈے پیچھے لگ جائے گا. اللہ پاک تانوں تواڈے گھر دے اندر ہی ذلیل کر دے گا. جڑا دوسرے مسلمان بہناں پائیاں دے عیب تلاش کردا ہے چغل خوریاں کردا ہے غیبتاں کردا ہے. اوے میرے بھائیو مکی مسجد دے نمازیو میری ماواں بہناں بھی آئیاں نے ایسے انسان مسلمان ایسے کلمہ گو میرے مسلمان بھائی جنہاں دی عادت ہی بن جاندی ہے قدم قدم تے چگلیاں کرنیاں. اپنی ماواں بہناں نوں بھی سمجھانا چاہنا وا نبی پاک نے فرمایا سب تو زیادہ
जहन्नम दे अंदर मैं औरतों नूं सड़दियां वेखिया, सोने वजह की सी? आका फरमाते ने सब तो ज्यादा एक गंदियां आदतां चुगलियां करनियां, गीबतां करनियां औरतां दे अंदर पाईयां जांदियां ने। इस मुआशरे दे अंदर अज भी कई ऐसे मुसलमान पाई, कई मुसलमान ऐसे नौजवान बुजुर्ग बूढ़े जिन्हां दी भी आदत होई बन जाती है, कदी नमाजियां दियां चुगलियां कर, कदी इमाम दियां चुगलियां कर, किते इंतजामिया दियां चुगलियां कर, किते इंतजामिया चुगलियां पई कर दी है, मस्जिद दे माहौल खराब कर देंदे ने, चुगलियां कर करके महल्ले खराब हो जाते ने, पिंड दे पिंड उजड़ जाते ने, खानदान तबाह हो जाते ने। नबी पाक ने मना फरमाया कोई दीन वाला ते तद भी, कोई दीन वाला ते नहीं भी। आका फरमाते ने चुगलखोरियां नहीं करनिया, आका ने इन्हों समझाया। नबी पाक फरमाते ने ऐब तलाश किसे दे नहीं करने, गीबत नहीं करनी, चुगली नहीं करनी। हाली भी नहीं जे समझे, इधर मेरे पैगंबर दा सहाबी है हजरत अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ बड़ी अहम हदीस सुनिया जे मेरे पैगंबर दी। आका की फरमाते ने मर्रदा अन इर्ज़ अखी रद्दल्लाहु अन वजहिही नार यौमल क़यामा। हजरत अबू दरदा फरमाते ने नबी पाक ने फरमाया जिन्हें अपने मुसलमान भाई को जलील करने की कोशिश की थी, जिन्हें अपने मुसलमान भाई दियां गीबतां ते चुगलियां कीतियां, क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन होएगा। मक्की मस्जिद वाले हो, ए मैं नहीं कह रहा, मदीने दे ताजदार फरमा रहे हैं, मक्की सरकार आमिना ते तुर्र यतीम फरमा रहे हैं। आका फरमाते ने रद्दल्लाहु वजहहु नार यौमल क़यामा। आका क़यामत दे दिन मेरे पैगंबर फरमाते ने अल्लाह पाक ऐसे चुगलखोर बंदे नू, ऐसे गीबत करने वाले बंदे नू अल्लाह ओनू पकड़ के जहन्नम दा बालन बना देवेगा। ओदा चेहरा जहन्नम दा बालन बन जाएगा। जेड़ा दुनिया उत्ते चुगलखोरियां करदा है, जेड़ा दुनिया उत्ते गीबतां करदा है, जेड़ा दुनिया उत्ते एक दूसरे नू जलील करन दी कोशिश करदा है, हाली भी नहीं जे समझे। और कबर दे अंदर किन्ना को सख्त इनू अजाब हुंदा है, चुगलखोर बंदे दी हालत की हुंदी है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने नबी पाक दा सहाबी है हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने आका ऐसरा मदीने दी अंदरों दी गुजर रहे ने, मदीने शहर जो गुजर के आका एक बगात दी अंदरों दी गुजरे। बगात दी अंदर जदों आका गए वेखिया उत्थे दो कबरां सन, दोवां कबरां दे कोलों दी अल्लाह दे नबी गुजरे। अचानक ही आका दी सवारी रुक जाती है, सहाबा भी उत्थे खड़े हो गए। आका खड़े हो के सहाबा नूं फरमाते ने मेरे सहाबियो मन हाओलाए, दो बंदे जड़े ने कबरां दे अंदर ने फायो अज़बान, इन्हां दुआं नूं अजाब हो रहा है। सोने महबूबा अजाब क्यों हुंदा पिया है? आका फरमाते ने इन्हां दे विचों एक बंदा ऐसा है अल्लाह पाक ने मैनू दसिया है कि यह बंदा चुगलियां करदा सी, गीबतां करदा सी। अज कबर दे अंदर दी हालत इन्नी को खराब हो गई है कि फरिश्ते इन्हू मार रहे हैं, गुरजा मार रहे हैं, फरिश्ते इन्हू जनाब सजा दे रहे हैं। कबर दे अंदर चुगलखोर बंदे नू सजा मिल रही है। फरमाया चीखो पुकार कर रहे हैं, आहो बका कर रहे हैं। नबी पाक फरमाते ने मेरे सहाबियो अल्लाह पाक दी कसम है जेड़ा रब मैनू कबरां दी आवाज़ सुनांदा है पिया, कदी रब तुहानू कबरां दी आवाज़ सुनाने दे शुरू कर देवे। मेरे पाक पैगंबर फरमाते ने तुसी मुर्दियां नू कबरां दे अंदर दफनाना ही छड्ड दिओगे। कबरां दी आवाज़, कबरां दे अजाब, फरमाया इंसान ते जिन्नां तो इलावा सारी मखलूक सुनदी जे, सारी मखलूक नू सुनाई देंदी है। सिर्फ जिन ते इंसान कबरां दे अंदर दे हालात नहीं सुन सकते। नबी पाक फरमाते ने इन्नी को सजा हो रही है। सोने महबूबा दूसरा बंदा कौन है? आका फरमाते ने दूसरा बंदा पेशाब
پیشاب کرتا سی اور گریجویٹ سیکولر بننے والے ہو پینٹ شرٹ پان والے ہو کاٹن دے سوٹ پان والے ہو سنیا جے نبی پاک فرماندے نے دوسرا بندہ ہوے کہ جڑا بندہ پیشاب کرن واسطے جاندا سی پردہ نہیں سی کردا اوویں بیٹھ جاندا سی دوسرے نمبر تے آقا فرماندے نے پیشاب کردا سی کھڑے ہو کے کردا سی او چھٹیاں پیشاب دیاں کپڑے اوتے پہ جاندیاں سن میرے پیغمبر فرماندے نے پیشاب دیاں چھٹاں تو نہیں سی بچدا اللہ پاک نو اینا غصہ آیا اللہ پاک نے قبر دے اندر یہ دیتے فرشتہ مقرر کر دیتا ہے اینو پیشاب دیاں چھٹاں لگن دی وجہ تو اے پیشاب دیاں چھٹاں تو بچدا نہیں سی پردہ نہیں سی کردا اللہ پاک اینو سزا قبر دے اندر دیندا ہے پیا اے مسلمانوں نوجوانوں سنیا جے پیشاب کرنا ہوئے حاجت واسطے جانا ہوئے گھر دے اندر جگہ کوئی نہیں جو رستیاں تے پیشاب نہ کریا کرو جناب گلیاں بازاراں دے اندر پیشاب نہ کریا کر کسے دے دروازے تے اگے بھی پیشاب نہ کریا کر اکثر ایسے بھی بدبخت لوگ دیکھے نے لڑائی لین واسطے اپنے بچیاں نو پیشاب کسے دے دروازے کے کروا دیندے نے یہ آپ سیانا پیانا بندہ ایسا گند کر کے چلا جاندا ہے جنوں شرم ہی کوئی نہیں آوندی نہ میرے بھائی میرے پیغمبر نے فرمایا ایسا انسان خلیز انسان جڑا پیشاب دیاں چھٹاں تو نہیں بچدا انہوں قبر دے اندر بھی عذاب ہوئے گا آخرت اندر بھی عذاب ہوئے گا دو بندے جنہاں نو قبر دے اندر سخت ترین عذاب ہو رہی ہے لیکن سب تو پہلا وہ بندہ چغل خوریاں کرنے والا نمازاں پڑھی جانے تے چغلیاں کری جانے اوے کوئی باپ دی چغلی کردا ہے کتے باپ پترا دی چغلی کردا ہے کتے جناب پتر دی یا کتے بہن بھرا نمازی کوئی بندہ اس معاشرے دے اندر بچدا ہوئے کہ جڑا چغلی نہ کرے لیکن جنوں تسی دیکھو گے جدی دکان تے بیٹھ جاؤ جدی نال تسی 2 منٹ کھڑے ہو جاؤ چغلیاں شروع ہو جاندیاں نے آؤ دیاں کر لیکن میرے پیغمبر نے فرمایا چغلی نہ کریا کرو چغلی کرو گے تے دنیا تے بھی عذاب ہے قبر دے اندر بھی آخرت دے اندر بھی دین والا تے تد بھی اگر دین والا تے تد بھی بچے اس کام تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا دعا کرو اللہ میرے سمیت سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے اسی یہ گلاں چھوٹیاں سمجھ کے چھڑ دینے یہ چھوٹیاں نہیں یہ بڑے کبیرہ گناہ نے کہ جڑا انسان ارتکاب کرتا ہے زندگی اندر چھوٹیاں گلاں سمجھ کے چھڈی جانے پرواہ ہی نہیں کرتے پرواہ کرنی پائے گی اگر پرواہ نہیں کرو گے آخرت تباہ میری تہاڈی ہو جائے گی حالے نہیں سمجھے آؤ میں تانوں دساں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر میرے پیغمبر دا صحابی ہے اللہ دے پاک پیغمبر اسلام دا ساتھی آپ دا خادم حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں ادھر آقا نے فرمایا میرے صحابی ہو میں معراج دی راتی اسمان دے گیا تے میں اسمان دی سیر کیتی جدوں میں جہنم دے گڑے دے کولوں دی گزریا کچھ لوگ ایسے میں ویکھے کہ جنہاں دے ہتھاں دے جڑے ناخن سن او تانبے دے سن تے اپنے منہاں تے مار دے نے گوشت جدا کیتی جاندے نے تے ادھر میرے پیغمبر فرماندے نے یا جبریل من ہاولائی آقا فرماندے نے جبریل ہے کون بندے نے جڑے جناب اپنے ناخنوں دے نال اے جناب اپنے منہ دے گوشت نو اتاری جاندے نے آقا فرماندے نے میرے جبریل علیہ السلام نو سوال کیتا گیا تے میرے پیغمبر نو دسیا جاندا ہے سونے محبوبا اے او بدبخت مرتے عورتاں نے جڑے دنیا دے اوتے غیبتاں تے چغلیاں کردے نے سونے محبوبا انہاں نو جہنم دے گڑے اندر عذاب ہو رہا ہے اللہ اللہ میرے پیغمبر فرماتے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا میں اپنی اکھاں دے نال سارا منظر دیکھ کے آیا جڑے چغلیاں کرن والے بندے غیبتاں کرن والے بندے اللہ انہاں نو جہنم دے گڑے اندر عذاب پہنچا رہا ہے اور عذاب تو کبھی انہاں نوں چھٹکارا نہیں مل سکدا حالی بھی نہیں جے سمجھے ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی اللہ اللہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو آپ سفر تے جاندے تو ماڑے بندے ایسا سفر تے جان لگ دے ایک میرے پیغمبر امیر ترین بندہ انہاں دے درمیان اندر مقرر کر دیندے سی تاکہ سفر دا خرچہ روٹی پانی دا بندہ اٹھا لوے دین دی تبلیغ
کرنے واسطے ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سفر دا آغاز فرمایا. آپ نے دو ایسے بندے انہاں تے نگران حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ مقرر فرمایا. انجر رستے اندر سلمان فارسی جا رہے ہیں, تھوڑی دور گئے, آقا علیہ الصلوۃ والسلام تھوڑا پیچھے رہ گئے, اگے جاندے نے قافلے تو جدا ہو گئے. حضرت سلمان فارسی جنگل دی اندر جا کے تھکاوٹ دی وجہ تو آرام کردے میں دو بندے جنہوں تے اللہ دے پاک پیغمبر نے حضرت سلمان نو مقرر فرمایا, نگران مقرر کیتا سی. یہ دوویں بندے حضرت سلمان کو لائے, آ کے کی آندے نے ویکھ لے سو گیا, ساڈی پرواہ کوئی نہیں کیتی. خیمہ انہاں دوواں بندیاں نے لا لیا, خیمے اندر حضرت جناتوں میں بہ گئے. انہاں نے حضرت سلمان نو اٹھایا, حضرت سلمان نو اٹھا کے آندے نے سانو بھوک لگی ہے, کھانا چاہیے ہے. حضرت سلمان اٹھے, اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب قافلے اندر گئے, جا کے اندر سونے محبوبہ او دو بندے میرے کو کھانا مانگ رہے ہیں جنہوں تے تساں مینوں نگران مقرر کیتا ہے. آقا فرماتے ہیں میرا خادم جڑا باورچی ہے اسامہ بن زید دے کول جاؤ, جا کے او دے کول روٹی پوچھو تانوں روٹی مل جائے گی. حضرت سلمان دے کول گئے, جا کے فرمایا اسامہ مینوں نبی پاک نے بھیجیا ہے, کھانا مینوں دو بندیاں دا چاہیے ہے. حضرت اسامہ بن زید فرماتے ہیں کھانا کوئی نہیں, کھانا مک گیا ہے. حضرت اسامہ نے جواب دے دیتا. حضرت سلمان واپس آئے, آ کے انہوں دوواں نو آکھیا کھانا کوئی نہیں ملیا. ہن دوویں بندے چگلیاں پہ کردے نے, آندے نے کھانا ہے سی انہیں جان بوجھ کے کوئی نہیں دیتا. حضرت سلمان نو کہندے نے جتھوں مرضی کھانا لے آ کے دے, سانو بھوک لگی ہے. حضرت سلمان پھر ٹرے, جا کے دوسرے صحابہ دے کولوں کھانا پوچھیا, کھانا کسے کولوں نہ ملیا. پھر واپس آ کے انہاں دوواں نو دسیا یارو کسے پاسوں کھانا نہیں ملیا. کہن لگے ویکھو کڈے بخیل لوگ نے, سن روٹی کوئی نہیں دیندے. دوویں چگلیاں کرن لگ پے بہ کے, حضرت اسامہ بن زید دیاں حضرت سلمان بن فارسی دیاں رضی اللہ تعالی عنہ انہاں جدوں چگلیاں کیتیاں بہ گئے, انہاں نو تسلی نہ ہوئی. حضرت سلمان نو گلاں کر رہے ہیں. کئی ایسے بھی اس معاشرے دے اندر بے یقین لوگ نے جنہوں نے ایک دوسرے دی گل تے یقین کوئی نہیں ہوندا. انہوں نے یقین نہ ہویا ٹر پئے, جا کے اللہ دے نبی دے کولوں دی گزرے, سامنے بہ گئے. آقا فرماندے نے مینوں تواڈے منہاں دے اندروں گوشت دی بو آ رہی ہے. آندے نے سونے اسی تے کھانا کوئی نہیں کھادا, کس طرح بدبو آ رہی ہے. تے میرے پیغمبر فرماندے نے اے تسی دوویں بندے میرے پیارے سلمان فارسی تے ادھروں اسامہ بن زید دیاں غیبتاں کر رہے سو, چگلیاں کر رہے سو. سونے محبوبہ ساڈے کول غلطی ہو گئی ہے. آقا فرماتے ہیں ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ. آقا فرماتے ہیں جڑا بندہ غیبت کردا ہے, جڑا بندہ چگلیاں کردا ہے, او انجی جویں مرے ہوئے انسان دا گوشت پیا کھاندا ہے. فرمایا تواڈے منہاں دے اندروں بھی اسی طرح دی بدبو آ رہی ہے. میرے پیغمبر دے کولوں معافی منگدے نے. آقا فرماتے ہیں چگلی نہیں کرنی, غیبت کوئی نہیں کرنی. نبی پاک نے منع فرمایا, حالی بھی نہیں جے سمجھے. ادھر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, آقا دے کول بندہ آیا, لمبی حدیث ہے. آندا سونے میرے کولوں گناہ ہو گیا ہے. اور تیرے کولوں گناہ کی ہویا؟ فرمایا میرے کولوں زنا ہو گیا. سونے مینوں سزا دے دیو. نام مائز اسلمی رضی اللہ تعالی عنہ ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آ کے کہندا ہے سونے میرے کولوں گناہ ہو گیا ہے. آقا فرماتے نے لے جاؤ میرے صحابیو, جنگل دے اندر جا کے رجم کر دیو. اے جدو جنگل دے اندر جا کے رجم کر لیا تے ادھر دو بندے رجم کر کے واپس آ رہے ہیں. حضور بھی اپنی سواری دے اوتے نے. انہاں دوواں بندیاں دے اندر ایک بندہ کہن لگا یار اللہ پاک نے نا پردہ رکھیا سی لیکن یہ باز نہیں آیا. ہن کتے دی طرح انہوں اسی رجم کر کے آ رہے ہیں, چگلیاں کر رہے ہیں, دوویں رل کے چگلیاں کر رہے ہیں. آقا نے انہاں دیاں گلاں سن لیاں لیکن نبی پاک نے کسی گل دا جواب کوئی نہیں دیتا. میرے پیغمبر فرماتے نے رسی اندر جاندیاں جاندیاں ایک ویکھی آپ کدا مریا ہویا دی لاش دے کولوں دی میرے پیغمبر گزرے. آقا نے سواری اپنی روکی. آقا فرماتے نے دو بندے کہڑے نے فلانے فلانے نام دے. دوویں بندے سامنے آ گئے.
आका फरमाते हैं सवारी तो थले उतरो, थले उतर गए। आका फरमाते हैं मरे हुए गधे का गोश्त खा लो। आंदे ने सोने किंज दी गल करदे हो, असीं मरे हुए गधे का किवें गोश्त खा सकने आ, सोने बदबू ही बड़ी होंदी पई है। ते मेरे पैगंबर फरमाते ने ओए जालिमो जदों तुसीं माए सलम दीयां चुगलियां करदे पए सो, जदों तुसीं ओहदियां गीबतां करदे पए सो, फरमाया इस तो भी बुरी ते बदतरीन ये आदत है चुगलखोरी दी, और सब तो बदतरीन आदत गीबत दी है। फरमाया जिवें तुसीं मरे हुए गधे दा गोश्त नहीं ना खा सकदे, फरमाया एवें चुगलियां भी ना करया करो। जड़ा बंदा मर जाए, जड़ा बंदा दुनिया तो टुर जाए, फरमाया तुसीं ये गल करदे हो कि उहनूं असां संसार कर दिता है। आका फरमाते हैं मैं अपनी आंखां नाल वेख रहा अल्लाह पाक ने मायज़ नूं जन्नत दित्ती है ते जन्नत दीयां नहरां विच नहांदा फिरदा है। सुभान। फरमाया मैं अपनी आंखां नाल वेखी है और जन्नत दीयां नहरां दे अंदर नहांदा फिरदा ते फल खांदा फिरदा। फरमाया दुनिया ते ओहदे गुनाह अल्लाह पाक ने माफ कर दिते ने। फरमाया मरे हुए बंदे दियां जींदे बंदे दियां चुगलियां ना करया करो, गीबतां ना करया करो। हाली भी नहीं जे समझे मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दो कबीले एक कबीला जनाब किंदा है, दूसरा कबीला खिजर नामी है, हजरे मौत। दो कबीले, एक कबीला हजरे मौत, एक कबीला किंदा। दो कबीले दे बंदे, एक दा नाम हजरमी दूसरे दा नाम किंदी है, दोवें लड़ पे। ते जेड़ा बंदा हजरमी है एदी जमीन उत्ते किंदी इंसान मर्दों ने कब्जा कर लिया, नजायज कब्जा कर लिया, नजायज दी प्राप्ति उन्हें जनाब खो लई। ये जड़ा हजरमी नामी बंदा है हुजूर दे कोल आया, आंदा सोने महबूबा इन्हें मेरी जमीन ते नजायज कब्जा कर लिया। सोने महबूबा इन्नी जबान बड़ी तेज है, लोगों को मुतमिन कर लिया सू, लोगों को मुतमिन करके जनाब ने मेरे खिलाफ रपट दे दी है, पटवारियों को नाल मिला लिया सू, मिला के कागज अपने नाम कर लेने। मेरे पैगंबर की अदालत के अंदर जाके ने केस दायर कर दिता। हुजूर सारी कायनात के इमाम उल अंबिया ने जनाब हाजिर कर लिया, फरमाया नु बुला के ले आओ। आके मेरे पैगंबर के सामने खलो गया, सुनिया जे बड़ी अहम हदीस है मेरे पैगंबर दी। आका फरमाते ने दस बई यदि जमीन ते कब्जा किया ही। आका अलैहिस्सलातु वस्सलाम नु कहना नहीं सोनिया मेरी जमीन मेरे दादियां परदादियां दी है। इधर ए हजरमी बंदा कहन लगा सोनिया महबूबा एक कसम रब दी चुक लवे, अल्लाह दी कसम चुक के कह देवे जमीन मेरी है मेरे दादियां परदादियां दी है, फरमाया मैं छड़ दियांगा इनू माफ कर दियांगा। इधर हुजूर फरमाते ने हाँ भाई अल्लाह दी कसम चुकने ते इस तो पहले गल सुन ले। फरमाया जेड़ा बंदा दुनिया दे उत्ते किसे दी प्रॉपर्टियां कब्जे दे अंदर कर लवेगा, किसे दे प्लाट कब्जे दे अंदर कर लवेगा, किसे दी जमीनां ते कब्जे कर लवेगा, आका फरमाते ने रब दे सामने इस अंदाज नाल पेश होएगा, ओदे हाथ भी नहीं होणगे, ओदे पैर भी कोई नहीं होणगे। फरमाया लूला लंगड़ा ओ बंदा नाजायज प्रॉपर्टियां ते कब्जे करने वाला रब दे सामने पेश होएगा। आका ने जदों ये हदीस सुना दी थी, जदों इनू गल सुनाई, आंदा अल्लाह पाक दी कसम सोनिया मेरी जमीन नहीं मैं नाजायज कब्जा कीता है। जदों इन्नी सजा दुनिया तो बंदे नू जान तो बाद रब दे सामने मिलनी है, सोनिया चंद जमीन दे टुकड़े नू मैं नहीं लै सकदा, सोनिया जमीन एदी जमीन इनू दे दिओ। डर गया बंदा, डर गया। आका फरमाते ने दुनिया उत्ते तौबा कर लवो हुण वक्त है। फरमाया चुगलियां ना करया करो, गीबतां ना करया करो। अल्लाह पाक ने कुरान मजीद दी अंदर फरमाया वा इन्ना अलैकुम लहाफिज़ीन किरामल कातिबीन यअलमूना मा तफ़अलून। किते अल्लाह पाक फरमाते ने मा यल्फ़िज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। इस वास्ते 12 कला लखवी उकाड़े वाले लिखते ने अल्लाह पाक बुजुर्गों की कबर ते करोड़ा रहमत नाज़िल फरमाए। फरमाते ने हर बंदे दे नाल फरिश्ते दो दो लिखन वाले, दो राती दो दिन हमेशा लिखते रहिंदे नाले।
साहिब दिन दे दीगर जाम साहिब रात फजर नेकी बदी जो छोटी वड्डी लिख ल जामन हर ते नेकियां तो हट मिल सन कबे हाथ बुरियां हुक्म होसी हुन पढ़ो बचारो ए हुक्म तुसानू आका फरमांदे ने दो फरिश्ते फजर दी नमाज तो बाद आउंदे ने ते असर दी नमाज तक रहिंदे ने दीगर दा वेला इनू कहिंदे ने बुजुर्ग जानदे ने पेशी कहिंदे ने जोर नु ते दीगर असर नु कहिंदे ने फरमाया दीगर दे वेले आउंदे ने ए फिर चले जांदे ने आसमान ते फिर जेड़े आउंदे ने ना दीगर दे टाइम उन्हां फजर तक ड्यूटी देनी है फरमाया दो दो फरिश्ते ने जेड़े तुहाडे चंगे ते बुरे अमल लिख के रब दे सामने लै जांदे ने इस वास्ते नबी पाक दा सहाबी जे उहदा अमल जरा सुनिया जे लगातार रोजे रखदा सी अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा बड़ा प्यारा सहाबी ते साथियां ने पूछे यार तुसी रोजे लगातार रखदे हो फाके बर्दाश्त कर लेंदे हो ते नबी पाक दा साथी कहन लगा यारो मैं रोजे तां रखना वा अल्लाह दा जिक्र करना रब दा कुरान पढ़ना ते रब दे सामने मैं नहीं चाहता कि खांदा पींदा शुक्रिया करदा मेरा अमल रब दे सामने पेश होवे मैं रोजे तां रखना वा अल्लाह पाक दे सामने रोजे की हालत के अंदर मेरा अमलनामा पेश होवे ते आसमान तो आवाज आए वाला सौफा युतीका रब्बुका फतरदा और मेरे बंदे तू मैनू राजी रखन वास्ते रोजा रखी है मैं आसमान ते बैठ के तेरे ते राजी हो गया मैं ते रब नू राजी करन वास्ते ए अमल करना मेरे भाइयों अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उसने ज़न रखो अच्छा रखो गीबत नहीं करनी चुगलखोरी नहीं करनी जेड़ा चुगलखोरी करदा अमल जाया जन्नत दी अंदर नहीं जा सकता जहन्नम दा अजाब मिलेगा और दूसरे नंबर पे अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया चुगलखोर बंदा अगर किसी नू जलील करन दी कोशिश करे फरमाया अल्लाह पाक नू दुनिया ते जलील कर दे उन्होंने पता भी नहीं चलता भी जलील किस तरह हो रहा है इस वास्ते जिल्लत ते रसवाई दा सबब इस माशरे दे अंदर ऐ चीज़ां ने जिन्हां तो नबी पाक ने मना किया दुआ करो अल्लाह पाक दीन वालियां नू ते जेड़े दीन वाले नहीं ते उन्हां नू और नेकां नू ते भैड़ियां नू अल्लाह सारे मुसलमान जिन्ने ने सारियां नू इन्हां भैड़े कम्मां तो अल्लाह बचन दी तौफीक अता फरमा दे नबी पाक दे सच्चे फरमान ते अल्लाह अमल करन दी तौफीक अता फरमा दे अकूलु कौली हाज़ा अस्तगफिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन।